دنیا تو تشریف لے گئے حضرات پورے مدینے تے غم دی فضائے صحابہ آہو سسکیاں حضرت عثمان رو رہے خواتین رو رہیاں نے صحابہ رو رہے نے حضرت بلال گلیاں دے اندر ڈگ دے پھر دینے حضرت ابو بکر آئے رضی اللہ تعالیٰ عنہ فرمان دینے بلال حوصلہ کر اور نبی پاک دیا بانگیا حوصلہ کر نبی دیو یارو اپنے آپ نو سامبو مزید بڑھائے ابو بکر دکھتے صدمے برداشت نہیں کر سکتا حوصلہ کرو تے اپنے آپ نو سامبو حضرت بلال رو کے اندھے نے ابو بکر رضی اللہ تعالیٰ نو جی میں امیہ دا غلام سا تو میں نو خریدے آئی اپنی غلامی لئی خریدے آئی یا اللہ پاک دی رضا لی خرید کے آزاد کیتا حضرت ابو بکر فرمان دینے بلال ویر کیوں انج دیاں گلاں کری جانا ہے خدا دی قسم میں رب دی رضا لی تینو خرید کی آزاد کیتا ہے حضرت بلال فرمان دینے ابو بکر جی اپنی غلامی لی خریدے آئی میں بلال تیرا غلام تیری اجازت دے بغیر قدم نہیں چکاں گا جی اللہ دی رضا لی خرید کی آزاد کیتا ہی پھر سن لے آزاد بندے مرضیاں دے مالک ہوندے نے میرا مدینے دل نہیں لگدا منبر خالی ہے مصلی خالی ہے میں اذانہ نہیں پڑھنیاں میں مدینے نہیں رہنا حضرت بلال روئی جاندے تے کئی جاندے نے اور کہندہ بلال راتاں کالیاں آئیاں نے ٹر گیا سونا پیاں لمبیاں جدائیاں نے کہندہ بلال راتا کالیاں آئیاں نے ٹر گیا سونا پیاں لمبیاں جدائیاں نے جنہ دی خاطر میں مارا کھائیاں نے او چند دسدان آئی حضرت بلال روئی جاندے نے جدوں دا دفن کیتا احمد پیارے نو ہو گیا سنجا میں نو دیش بچارے نو ترس دیا اکھاں اس نظارے نو پروں چند دسدان آئی صحابہ تے غم دی فضائے صحابہ رو رہے نے نبی پاک علیہ السلام دے غلام ذرا میں تو اڈے کل پوچھنا چاہنا ایک سوال دا جواب دے ہو آپ دی سکی بیٹی کوئی فاطمہ جیوں دی رضی اللہ تعالیٰ نا جتھے غلام ڈگ دے پھر دینے ذرا میں نو دسے آجے آپ دی سکی بیٹی فاطمہ دا کی بنے ہوئے گا آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کل 7 بچے نے 4 بیٹیاں تے 3 بیٹے نے 3 بیٹے 3 بیٹیاں نبی پاک دی زندگی اندر 6 بچے وفات پا جاندے نے ایک بیٹی فاطمہ ہی جیوں دی ہے جدو ابو دنیا تو تشریف لے گئے حضرات ابو عام نہیں نبیاں دا سردار ہے کائنات دا امام ہے تے پھر بیٹی نال پیار کنا آقا فرمایا کر دے لوگو فاطمہ بذات منی فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے فاطمہ میرے جسم دا حصہ ہے جڑا فاطمہ نو تکلیف پہنچائے گا گویا کہ میں محمد نو تکلیف پہنچائے گا صلی اللہ علیہ وسلم ذرا ایک منٹ لی سوچیں آجے جتے صحابہ حال و بے حال نے اتھے آپ دی سکی بیٹی فاطمہ دا کیا بندہ ہوئے گا فاطمہ نو اج دلا سے دین والا فاطمہ دا سکا ماں جمعہ ویر کوئی نہیں اس دنیا تے کہ بہن دے سر تے ہاتھ رکھے شفقت محبت نال دلا سے دے وے فاطمہ دیا ماں جمعہ بہنہ بھی کوئی نہیں جڑیاں بہن نو حوصلے دیں فاطمہ دی سکی ماں ختیجہ بھی کوئی نہیں جڑی بیٹی نو حوصلہ دے وے ایک بابا محمد صلی اللہ علیہ وسلم او ابو بھی جدائیاں دے گئے
گئے تے بیٹی رو رو کے نڈال ہو گئی. خدا دی قسم صحیح روایات اندر آندا ہے نبی پاک دے بعد سیدہ فاطمہ 6 مہینے زندہ رہیاں نے, ایک دن بھی ہسیاں نہیں, ہمیشہ ابو دی جدائی اندر روندیاں رہندیاں. بعد بیبیاں ویندیاں نے فاطمہ دا رنگ پیلا پہ گیا, کمزور ہوندیاں جا رہیاں تے بیبیاں دیاں نے انج لگدا ہے فاطمہ دا جگر خون نہیں بنا رہا, اے بیمار ہے. تے سیانیاں بول کے آندیاں نانا فاطمہ نو جگر دی بیماری نہیں, ابو دی جدائی والا دکھڑا ہے, ابو دی جدائی والا صدمہ ہے. اپنے ابو دی جدائی اندر رو رو کے فاطمہ نڈال ہو گئی, ہاسے مک گئے, ہمیشہ ابو نو یاد کر کے روندیاں رہندیاں. اور ٹر گئے باپ محبتاں والے تے لے گئے نال ہاسے, دل نہیں لگدا محمد بخشا ہن جائیے کیڑے پاس. ٹر گئے باپ محبتاں والے تے لے گئے نال ہاسے, دل نہیں لگدا محمد بخشا ہن جائیے کیڑے پاسے. میں عرض کرنا چاہنا نبی پاک دی تھی فاطمہ آپ دے بعد رو رو کے نڈال ہو گئی. بیٹیاں والے ہو نبی پاک نو اپنی تھی نال محبت ہی بڑی ہے, پیار ہی بڑا ہے. آقا اکثر بیٹی فاطمہ نو ملن واسطے آیا کر دے, تے جدوں آیا کر دے بیٹی دا متھا چم لیا کر دے, تے جدوں بیٹی ابو نو ملن جایا کر دی نبی پاک اٹھ کے استقبال کر دے, دھی دا متھا چم کے سجے پاسے قریب بٹھا لیا کر دے. آقا فرماندے نے جدوں سیدہ فاطمہ دا نکاح تے رخصتی ہوئی فرمایا بیٹی پہلے دن آقا تشریف لے آئے دعاواں کیتیاں, دوجے دن آئے تیجے دن متھا چم کے فرمایا بیٹی تیرے بغیر میرا دل نہیں لگدا, مینوں تیری منہ جائیے اداس ہو گیا ہوں. خدا دی قسم لوگو بیٹیاں کرے رکھن والیاں شے نہیں, بیٹیاں امانتاں نے, بیٹیاں پراؤنیاں, بیٹیاں پردیسنا. میرے آقا نو تھی نال محبت ہی بڑی ہے تے بیٹی نو ابو نال پیار ہی بڑا ہے. اگر باپ بیٹی دی محبت بیان کراں تے گلاں دور چلیاں جان گیاں, ایتھے ایک دو جملے تے گل لگے توریے مکائیے. اللہ دی رحمت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے, اللہ دی رحمت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے, اعزاز تے عزت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے. ماں نال وفا کردیاں نے, بابا لی دعاواں کردیاں نے, ماں باپ دی ہمت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے, اللہ دی رحمت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے. اچھی بہڑے وچ کھنگ دیاں نہیں, شرم دا بوا لنگ دیاں نہیں, تصویر شرافت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے. جد ڈولی وچ بے کے جاندیاں نے, جد ڈولی وچ بے کے جاندیاں نے, ویڑا سنجا کر جاندیاں نے, ویڑے دی رونق ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے. نا شکوا کرن تقدیراں دا
بڑا مان انہاں ویراں دا او ویریو نکی نکی گل تے بہنا نال بائی کاٹ نہ کریا کرو چھوٹی چھوٹی بات تے بہنا نہ ناراض نہ ہویا کرو آمینہ دے لال جناب محمد